وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے، وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے، گویا کہ الحمد تلے والناس تائیں، گویا کہ الحمد تلے والناس تائیں، یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے، یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے، ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے، 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو، 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو، ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے، ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے، ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے، وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے، جنہ ظلم کمایا پاک محمد تے، جنہ ظلم کمایا پاک محمد تے، انہاں دیاں وی یار اوقاتاں لکھیاں نے، انہاں دیاں وی یار اوقاتاں لکھیاں نے، ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے، اصحاب نبی اولاد نبی دا نوکر ہاں، اصحاب نبی اولاد نبی دا نوکر ہاں، میرے قلم نے ساریاں ذاتاں لکھیاں نے، میرے قلم نے ساریاں ذاتاں لکھیاں نے، ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے، وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، میری قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنان واسطے حاضری دا موقع دیتا۔ میری مراد مسجد اور مرکز حاضہ دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص شیخ محترم مولانا یحییٰ صاحب، اس ادارے دے تمام استاذہ اکرام، طلبہ اکرام، اہل گاؤں، تسی جتنے احباب اللہ دی رضا اور رحمت واسطے تشریف فرماؤ، اللہ تہاڈا ساریاں دا آنا مل بیٹھنا قبول فرما لے۔ سٹیج تے علاقہ بھر دے علماء تشریف فرمانے، بالخصوص شیخ الحدیث محترم الشیخ مولانا سرفراز احمد صاحب حفظہ اللہ، امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع سرگودا،
اللہ تعالیٰ تمام علماء دی حاضری بھی قبول فرما لے۔ یقیناً میرے تو پہلے جماعت دے نامور جید علماء دے خطابات تسی سماعت فرما چکے ہو، میں بھی چند معروضات تساں احباب دے سامنے رکھاں گا۔ اللہ کو دعا ہے اللہ تعالیٰ سنن سنان تو بعد سانو سارے نو دے تے عمل دی توفیق عطا فرما دے۔ میں آج تواڈے سامنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک خواب بیان کرنا ہے جڑا امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح بخاری اندر نقل کیتا ہے، کچھ حصہ کتاب التعبیر اندر ہے، کچھ حصہ کتاب الجنائز اندر ہے۔ سیدنا حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی بڑی توجہ نال سنیا جے اس خواب اندر بڑیاں نصیحتاں نے، بڑیاں عبرتاں نے، ساڈے واسطے بڑے اسباق نے۔ اگر تسی غور نال سن لو گے تو میرا دل کہندا ہے کہ انشاءاللہ زندگی اندر تبدیلی پیدا ہو جائے گی۔ بنیادی طور تے بات ذہن وچ رکھو، نبی اور امتی دی ذات اندر اے فرق ہے کہ نبی دا خواب بھی اللہ دی وحی ہوندی، امتی دا جڑا خواب ہے نا عام انسان دا، او دیاں کئی قسماں نے۔ بعض دفعہ ساڈے خواب رحمانی خواب ہوندے نے اللہ دی طرف، بعض ساڈے خواب شیطانی خواب ہوندے، گندے خواب، ڈرونے خواب، بے حیائی والے خواب۔ بعض خواب ہوندے نے ساڈے اپنے نفسیاتی خواب، اپنے نفس دا معاملہ ہوندا ہے، یعنی بندہ جو سوچدا سو گیا وہی بندے نے بعد دیکھا، جو بندہ سوچدا سو گیا یعنی بھوک بندے نو لگی ہوئی سی تے بھوک دے بعد بندہ سو گیا، روٹی لبھی نہیں تے خواب وچ بندہ روٹی کھان لگ گیا، یعنی اس طرح دے خواب۔ مگر اللہ دے نبی نو جڑا خواب آئے او خواب حقیقت تے مبنی ہوندا ہے، جویں قرآن دیاں آیتاں سچیاں نے انج نبی دا خواب بھی سچا ہے۔ آؤ ذرا توجہ فرماؤ، انبیاء دے خواب اللہ نے قرآن پاک وچ بھی بیان کیتے تھے۔ سورہ یوسف اندر سیدنا حضرت یوسف علیہ السلام دا خواب اللہ نے بیان کیتا، اذ قال یوسف لابیہ یا ابتی انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتہم لی ساجدین، اے میرے ابو جی میں خواب ویکھنا 11 ستارے تے چند سورج مینوں سجدہ کر رہے۔ اللہ نے قرآن پاک وچ بیان کیتا ہے، تسی سورہ یوسف دی تفسیر علماء کو سن دے رہندے ہو، پھر اللہ نے سچ کر دکھایا۔ حضرت ابراہیم علیہ السلام نے خواب دیکھا، فلما بلغ معہ السعی قال یا بنی، اے میرے بیٹے اسماعیل میں خواب دیکھنا کہ خواب وچ میں تینوں ذبح کر رہا۔ تے پتر کہندا یا ابا تفعل ما تؤمر، اے ابا جان جو اللہ نے تینوں حکم دیتا ہے نا تسی کر گزرو۔ گل سمجھن والی، باپ کہندا میں خواب ویکھیا ہے، پتر کہندا جو اللہ نے حکم دیتا ہے وہ تسی کر گزرو۔ میری نا جی ہمیشہ عادت رہی ہے گفتگو بندہ اس موضوع تے کرے جدا بندہ ذہن بنا کے آئے تے تیاری کر کے آئے، تے جی اگر موضوع پسندہ بیان کرانا ہوئے تو پھر 4 دن پہلے دس دینا چاہیے بھی اے موضوع بیان کریا جی۔ ہن اج مینوں دسیا جدوں میں سائی والو چل پیا سی بھی اے بیان کرنا ہے، تے رستے 'چ میری گڈی دے دوویں ٹائر پاٹ گئے، تے میں ہن ٹائر پواواں گے موضوع دی تیاری کراں، مینوں اے دسو۔ بہرحال کر میں لواں گا تو پھر تسی کہنا اج مولوی چنگی نہیں تقریر کیتی، لہذا مینوں ہن میرے موضوع تے رہن دیو، گلاں انشاءاللہ اصلاحی ہون گیاں۔ توجہ کریں، میاں بیوی دے حقوق حضرت آن گے انشاءاللہ تانوں دسن گے، پھر جڑے تسی بڑھیاں دیاں نافرمانیاں کردے ہو۔ توجہ کریا جے، غور کریا جے، اے خواب بڑا نصیحت امیز جے، اے میری اج دی گفتگو نو تسی ضائع نہ کریا جے۔ اللہ نے نبیاں دے خواب قرآن وچ بیان کیتے۔ قرآن پتہ ہے کیڑی کتاب ہے؟ لا ریب فی، ادھ وچ کوئی شک نہیں ہے، تے نبی دے خواب وچ بھی کوئی شک
نہیں. آؤ توجہ کرو اللہ دے قرآن تے غور کرو. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ رب العالمین فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو میرا پیغمبر دین دے معاملے اندر شریعت دے معاملے اندر جدوں گل کردا ہے، جدوں میرے پیغمبر گفتگو فرماندے نے میرا نبی اپنی مرضی نال نہیں بولدا، اپنی منشا دے مطابق اپنی خواہش دے مطابق نہیں بولدا، بلکہ میرا پیغمبر جدوں بولدا ہے اللہ دی وحی دے مطابق بولدا ہے. میرے پیغمبر جدوں گل کردے نے اللہ دا پیغام سنا دے نے. یاد رکھ لو بنیادی طور تے قرآن بھی اللہ دی وحی ہے، حدیث بھی اللہ دی وحی ہے. میرے رب نے جو اعلان کیتا وہ میرے پیغمبر نے پیغام سنایا، جو اللہ نے آسمان تو گلایا میرے نبی نے اپنی امت تک پہنچایا. میرے پیغمبر دا ہر بول اللہ اکبر انجی سچائے جویں قرآن دی آیتاں سچیاں نے. اللہ اکبر. اللہ اور نبی دی ذات دے اندر بڑا فرق ہے. اللہ خالق ہے، نبی مخلوق ہے. اللہ راضی کے تے نبی رزق کھان والا ہے. اللہ تعالیٰ داتا ہے، نبی لہن والا ہے. اللہ تعالیٰ گھلان والے، نبی آن والا. اللہ عطان والے، نبی لہن والا. مگر نبی دی ذات تے اللہ اکبر فرق ہے اللہ دی ذات دا. مگر حضرات محترم نبی اور اللہ دی بات جو کوئی فرق نہیں. وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحیٰ. کیونکہ میرے پیغمبر وہی کلام کر دینے جو اللہ پیغام گلان دینے. لہذا عقیدہ بڑھا لو جویں قرآن دیاں آیتاں سچیاں انج میرے نبی دیاں حدیثاں سچیاں. جویں قرآن وچ شک کوئی نہیں ایویں میرے نبی دے بیان وچ بھی شک کوئی نہیں. اللہ اکبر. آغاز تے میں تانوں ذرا بیدار کرن واسطے گل سناواں پیار دی. اوے میرے مدنی دے میٹھے میٹھے بول، میرے مدنی دے میٹھے میٹھے بول دیندے کنا وچ رس نوے گول. میرے مدنی دے میٹھے میٹھے بول. آقا جدوں بولے قرآن بن جاندا اے، جگ لی دلیل برہان بن جاندا اے. آقا جدوں بولے قرآن بن جاندا اے، جگ لی دلیل برہان بن جاندا اے. جا کے رب دے قرآن نو تو کھول. میرے مدنی دے میٹھے میٹھے بول، میرے آقا جی دے میٹھے میٹھے بول. آقا جی دے قدماں تے چلنا ضروری ہے، من یا نہ من ساڈی یہ مجبوری ہے. من یا نہ من میری یہ مجبوری ہے. اور سانو امتی دے در تے نہ رولو، مینو امتی دے در تے نہ رولو. میرے مدنی دے میٹھے میٹھے بول، میرے آقا جی دے میٹھے میٹھے بول. اللہ اکبر. توجہ کرے آج، غور کرے آج مسلمان بھائیو. ذہن بڑھا لو، عقیدہ بڑھا لو. بتا کوئی منکرین حدیث وچوں تانوں لبے اور جناب طویلاں پیش کرن لگ جاوے. نہیں نہیں جی، قرآن کافی ہے، حدیث دا ثبوت کوئی نہیں. قرآن کافی ہے، حدیث دی ضرورت کوئی نہیں. قرآن کافی ہے، حدیث دی حضرات محترمیت کوئی نہیں. نہیں نہیں، کسی دیاں گلاں چ نہ آ جایا جے. جواب دیا کر ایسے منکرین حدیث نو منہ توڑ جواب دیا کر. ساڈا عقیدہ ہے جو اللہ تعالی نے وحی نازل کی تھی وہی میرے پیغمبر نے بیان کیتا. جویں قرآن ضروری ہے اور جو میرے نبی دی حدیث بھی ضروری ہے. اور حضرات محترم ذہن چ رکھو، اگر حدیث دا انکار کر دیتا جائے، قرآن نو کافی سمجھ لیا
جائے اسلام دی بنیاد ہی ختم ہو جائے گی۔ اگر حدیث نو نہ جناب منیا جائے کلے قرآن نو کافی سمجھ لیا جائے تو پھر حضرات محترم دین اسلام دی شناخت ختم ہو جائے گی۔ مثال دے طور تے اے جڑے اسلام دے بنیادی 5 ارکان نے، میرا بھی عقیدہ ہے اسلام دے بنیادی 5 ارکان نے، تو آڈا بھی عقیدہ ہے اسلام دے بنیادی 5 ارکان نے۔ اے جڑے اسلام دے بنیادی 5 ارکان نے قرآن پاک دی کیڑی آیت وچ لکھیا ہویا ہے، اللہ تعالی نے کیڑے رکوع کیڑی سورت وچ بیان کیتے نے؟ نہیں حضرات محترم اسلام دے بنیادی 5 ارکان قرآن وچ کوئی نہیں بیان ہوئے۔ اللہ اکبر، اگر حدیث دا انکار کرو پھر انسان جناب اسلام دے بنیادی 5 ارکان کتھوں لے آؤ گے، کتھوں ثابت کرو گے؟ اللہ اکبر، اگے لے کے چلا۔ اسلام دا بنیادی رکن پہلا پتہ ہے کیے؟ کلمہ طیبہ، اللہ دی وحدانیت دا اقرار کرنا، میرے پیغمبر دی نبوت دا اقرار کرنا، ختم نبوت دا اقرار کرنا۔ اللہ اکبر، لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کوئی بندہ اگر دائرہ اسلام میں جانا چاہتا ہے، مسلمان ہونا چاہتا ہے، کی پڑھے گا؟ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسول۔ اے جڑا کلمہ مسلمان ہونے واسطے وے، جڑا اظہار کرنا ہے بندے نے، اللہ اکبر مینوں وکھاؤ پورے قرآن اندر کیڑی جگہ تے لکھیا ہویا ہے؟ پورے قرآن دے اندر کثرت دے نال الفاظ موجود نے، قرآن دے قاری موجود نے، پورے قرآن وچ کلمہ کتے بھی نہیں لکھیا ہویا۔ اللہ اکبر، ایسی سطر کوئی نہیں، ایسی آیت کوئی نہیں۔ اللہ اکبر، اگر قرآن کافی مان لیا جائے، مینوں دسو مسلمان کیویں ہونا ہے؟ کی کلمہ پڑھو گے؟ کیویں اسلام دا جناب اظہار کرو گے؟ عقیدہ توحید دا نہیں ہو سکتا، لہذا عقیدہ بنانا پے گا۔ قرآن بھی ضروری ہے، میرے نبی دا فرمان بھی ضروری ہے۔ اللہ نے بنیادی طور تے کلمہ پڑھن دے بعد اہل ایمان تے 5 وقت دی نماز فرض کیتی ہے۔ اسلام دا دوسرا رکن نماز ہے۔ اچھا، نماز دا حکم قرآن پاک اندر ہے، مگر کیڑی جناب نماز دیاں کنیاں رکعتاں پڑھنیاں؟ فجر دیاں کنیاں، ظہر دیاں کنیاں، عصر دیاں کنیاں، مغرب دیاں کنیاں تے عشاء دیاں کنیاں پڑھنیاں نے؟ کتھے تفصیل لکھی ہے؟ حدیث اندر لکھی ہے۔ قیام اندر کی کرنا ہے، رکوع اندر کی کرنا ہے، سجدے چ جا کے کی کرنا ہے، جلسہ استراحت کیویں کرنا ہے، تشہد دے اندر کی انداز اپنانا ہے، بیٹھنا کیویں، کھڑے کیویں ہونا ہے، کتھے ساری تفصیل ملے گی؟ پورا قرآن پڑھ کے دیکھو، قرآن پاک اندر نماز دا حکم ہے وے، نماز دا طریقہ کوئی نہیں۔ اگر قرآن کافی ہے، حدیث دا وجود نہ ہوئے کہ مینوں دسو نماز کیویں پڑھو گے؟ نماز دا کی طریقہ اختیار کرو گے؟ لہذا مننا پوے گا، قرآن بھی ضروری ہے، میرے نبی دا فرمان بھی ضروری ہے، دونوں اللہ دی طرفوں وہی نازل ہوئی ہے۔ اللہ اکبر، اسلام دا تیسرا رکن جڑا صاحب نصاب ہے، انہیں اپنے مال دی زکات دینی ہے۔ اچھا، زکات دا حکم قرآن پاک اندر ہے، کدوں زکات لگے گی؟ کنے پیسے تے لگے گی؟ کنے جانوراں تے لگے گی؟ اللہ اکبر، ذات محترم کنی منجی تے لگے گی؟ کنی گندم تے لگے گی؟ اے زکات والا جڑا نصاب ہے سارا کتھے لکھیا جے قرآن پاک اندر؟ ایدی ترتیب کوئی نہیں لکھی ہوئی۔ زکات دا حکم قرآن اندر ہے، مصارف قرآن وچ گنا دیتے گئے ہیں، مگر طریقہ کار حدیث وچ لبے گا۔ میرے پیغمبر نے کی حکم دیتا، صحابہ نے کیویں ادا کیتی؟ حدیث ضروری ہے، جویں قرآن ضروری اونج حدیث بھی ضروری۔ اسلام دا چوتھا رکن ماہ رمضان دے فرضی روزے رکھنے نے، ایدا حکم تے قرآن پاک اندر ہے۔ کدوں سحری کرنی ہے، کدوں افطاری کرنی ہے، کیڑیاں چیزاں روزے دی حالت وچ جائز نے، کیڑیاں ناجائز نے؟ دسو مینوں قرآن پاک وچ کتھے تفصیل آئی ہے؟ کوئی نہیں تفصیل آئی۔ حدیث وال جانا پے گا، عقیدہ بڑھانا پے گا۔ قرآن بھی ضروری ہے، حدیث بھی ضروری ہے۔ اللہ تعالی نے اسلام دا 5واں رکن حج بیت اللہ رکھیا ہے۔ جڑا بندہ صاحب استطاعت ہے انہیں حج کرنا ہے بیت اللہ دا، حکم قرآن اندر ہے۔ مناسک حج کتھے نے؟ اللہ اکبر، حج دا طریقہ
کار کیے کتھے کی کرنا ہے کتھے کی پڑھنا ہے پڑھنا پائے گا حجۃ الوداع نو مطالعہ کرنا پائے گا نبی پاک کی حدیث دا میرے نبی نے کی طریقہ اختیار کیتا بھائی جان قرآن بھی ضروری ہے میرے نبی دی حدیث بھی ضروری ہے ایسا بندہ جڑا منکرین حدیث بھی چٹ کرے نہیں نہیں قرآن کافی ہے انہوں کہ جا تو اپنا کام کر قرآن کہندا ہے وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی جو میرے رب نے بیان کیتا ہے پیغام گلایا ہے میرے نبی نے وہی میسج پہنچایا ہے اللہ اکبر حدیث کا انکار نہ کر بھئی مرتد ہو جائے گا حدیث کا انکار نہ کر بھئی دائرہ اسلام تو فارغ ہو جائے گا لہذا عقیدہ بناؤ قرآن بھی ضروری حدیث بھی ضروری ایمان دے آنا دونوں چیزاں تے میں مڑتا بنے آئے عقیدہ بن جائے ایمان بن جائے میرے نبی دا ہر فرمان سچا تے جی میں ہر فرمان سچا ہے انج میرے نبی دا خواب بھی سچا پہ حقیقت مبنی ہے ہونا ادھرا تنو خواب سناوا سیدنا حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالیٰ بیان کر دینے میرے پیغمبر دی زندگی دا معمول ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فجر دی نماز پڑھایا کر دے تے فجر دی نماز دے بعد میرے نبی صحابہ والمتوجہ ہوں دے اور آقا فرما دے میرے صحابہ جڑی رات گزری ہے اس رات نو تسی کوئی خواب بیٹھے ہوئے وہ خواب میرے سامنے بیان کرو نا میں اس خواب دی تعبیر بیان کر دے ماں قربان جاواں صحابہ اپنا اپنا خواب بیان کر دے تے میرے نبی اس خواب دی تعبیر بیان کریا کر دے انجی میرے نبی نماز پڑھائی فجر دی آقا فرماندے نے صحابہ گزرن والی رات کوئی خواب ویکھیا جے تے میرے سامنے بیان کرو مگر اکتالی چک دے باسیو اردو گرد تو آن والیو میرے مسلمان بھائیو سائی وال منٹ کمری تو آن والا ہے پردیسی بڑی محبت دی گل تے بڑیاں قیمتی باتاں لے کے آیا جے بڑیاں اصلاحی باتاں لے کے آیا توجہ کرے جے غور کرے جے میرے نبی فرماندے نے کوئی خواب دسو پر اللہ تعالی دی مرضی کوئی صحابی نہیں بولیا شاید کسی خواب ویکھیا ہی کوئی نہیں رات نو تے اللہ دے نبی فرماندے نے پھر سنو اج میری گل توجہ نال جڑی رات گزری ہے اس رات اللہ نے مینوں ایک خواب دکھایا ہے میں بھی خواب ویکھیا ہے اللہ اکبر میں تانوں اپنا خواب سنانا وا میرے نبی اپنا خواب بیان کیتا حضور ان بیان فرما رہے نے حضرات محترم کتنا سونا سما ہوئے گا میرے پیغمبر فجر دی نماز پڑھان دے بعد صحابہ دے سامنے واز کر رہے تے صحابہ جناب مسجد نبی نمازیاں نال بھری ہوئی جمع غفیر میرے پیغمبر دے صحابہ دا وا قربان جاواں صحابہ کڈے مقدراں والے میرے نبی دا واز بھی سن دے پے نے تے کملی والے دا دیدار بھی کر دے پینے میرے پیغمبر دا باز بھی سن رہے نے حضور دا دیدار بھی کر رہے نے میرے نبی دا سونا مکھڑا تک رہے نے کتنا سونا مکھڑا ہے دو کڑے سینے ٹھارا صورت سب تو وکھ سونے دی سونی سب تو اکھ سونے دی صورت سب تو وکھ سونے دی سونی سب تو اکھ سونے دی دنیا آخرت بن جائے گی دنیا آخرت بن جائے گی سیرت سامنے رکھ سونے دی سیرت سامنے رکھ سونے دی سونی سب تو اکھ سونے دی حلفن یارو اے گل میں کہنا وضو کر کے اے گل میں کہنا مسجد چ وڑ کے اے گل میں کہنا ممبر تے چڑھ کے اے گل میں کہنا ہر ہر بات ہے سچ سونے دی جڑے مندے نے وہ تو اچھی بولو نا مطلب ادھے ایک ہے نے ڈواں ڈول جے وچ ادھے ایک مینوں لگ رہے نے بجن اچھی کہو سبحان اللہ
सूरत सब तो वख सोने दी, सोनी सब तो वख सोने दी। एडा वड्डा जुमला मैं पढ़िया है। हलफन यारो एक गल में कहना, हर हर बात है सच सोने दी, सोनी सब तो अख सोने दी। सानू ते खुशी है बहुत ज्यादा, मदनी नू खुशी है बहुत ज्यादा, मजमे नू खुशी है बहुत ज्यादा। नबूवत कयामत तक सोने दी, नबूवत कयामत तक सोने दी, सोनी सब तो अख सोने दी। सूरत सब तो वख सोने दी, सोनी सब तो अख सोने दी। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। नबी पाक अलैहिस्सलाम ने ख्वाब बयान की तो तवज्जो करे अजे। आका फरमाते ने मेरे साहबा रात में आराम कर रहा सी ते दो फरिश्ते मेरे को आए इंसानी शक्ल अंदर और मैनू उठा के ख्वाब दे अंदर अल्लाहु अकबर मुकामे मुकद्दस वल लेके चले गए। नबी पाक फरमाते ने रस्ते अंदर मैनू कई चीज़ों का मुशाहदा कराया गया, कई मनाज़रात मैनू वखाए गए रस्ते अंदर। आका फरमाते ने मैं पहला मंदिर वेखिया, एक बंदा जमीन ते बैठे होया है ते दूसरा बंदा जेड़ा ना अपने आप ते कटर लेके आंदा है, कैंची नुमा चीज लेके आंदा है और इंज करके उस बंदे दे मुंह च दाखिल कर देंदा है और मुंह च दाखिल करके इहदे रुखसार नु कटन लग जांदा है। कटदा कटदा गुद्दी तक लेके जांदा है। फरमाया फिर दूसरी साइड नु कटन लग जांदा है, कटदा कटदा इधरों भी गुद्दी तक लेके जांदा है। फरमाया मैं दोबारा वेखिया इस बंदे दा जेड़ा सज्जी साइड है जेड़ी पहले कटी गई वो फिर बिल्कुल ठीक हो गई है, जिवें कट्टी कोई नहीं हुई। वो फिर कटन लग जाता है, फिर दूसरी साइड ठीक हो जाती है, फिर कटन लग जाता है। मैं पूछया जिब्राइल मैनू दसो ते सही ना ये कौन है बदनसीब? अल्लाह अकबर ज़ाते मोहतरम जिन्हों ये सजा दी जा रही है। फरिश्ते कहंदे सोहणियो अगे चलो असी तुहानू और भी मंदिर वखाने ने। मेरे पैगंबर फरमांदे मैं अगे वधिया ना, अगे जाके मैं एक होर मंदिर वेखिया, एक बंदा जमीन ते लेटिया होया है ते दूसरा बंदा जेड़ा है अपने आप अंदर एक भारी पत्थर चुक के ले आंदा है, वजनदार पत्थर चुक के ले आंदा है और जनाब वो पत्थर इहदे सिर दे उत्ते ले आके मारदा है। इहदा सिर कुचलिया जा रहा है, इहदा सिर फट जांदा है, जख्मी हो जांदा है। हज़रात मोहतरम पत्थर इरदा इरदा दूर जांदा है। ये बंदा फिर उस पत्थर पीछे जांदा है, पत्थर नू चुक के जदों दोबारा वापस आंदा है ना फिर वेंदा इहदा सिर फिर सलामत होया पिया, पहली दी तरह होया पिया है। ये फिर इहदे सिर ते पत्थर मारदा है, इहदा सिर फिर फट जाता है, टुकड़े टुकड़े होता है। इंज ही इहदी कैफियत गुजर रही है। आका फरमांदे ने मैं फिर पूछया फरिश्तियों मैनू दसो ना ये कौन है बदनसीब? वो कहंदे ने अगे चलो तुहानू होर भी मंदिर विखाईए। आका फरमांदे मैं अगे वधिया ना, अगे मैं की वेखना वा एक अग वाला तंदूर जलदा पिया, तंदूर नुमा चीज है, ओदा पेट बड़ा खुला है। वो तंदूर जिहड़ा ना ओदे चाकू बाले मारदी पई है ते इस अग दे अंदर कई नंगे मर्द नंगियां औरतां नू जलाया जा रहा है। अग उन्होंने बाले देंदी देंदी कदी उत्ते लैके आंदी है, अन करीब एक किनारेों बाहर डिग जावन फिर अचानक अग इन्होंने इहदी तह दे अंदर लैके जांदी है। इंज सदावां मिल रही ने, नंगे औरतां मर्द जला रहे ने। ते मैं पूछया मैनू दसो ना है की माजरा है? रिश्ते कहंदे ने अगे चलो तुहानू होर भी मंदिर विखाने आ। आका फरमांदे ने अगे वधिया ना, एक खून दी बदबूदार नदी वग रही है, एक नहर चलदी पई है। उस नदी उस नहर दे अंदर एक बंदा दे दरम्यान च गोते खांदा फिरदा है, ओदे दरम्यान दे अंदर है। वो बड़ी कोशिश क्या करदा है किसी तरह मैं बाहर चला जावां, किसी तरह मैं किनारे तक पहुंचा ते निकल जावां इस बदबूदार खून दे विचों। मगर बाहर जदों आंदा है किनारे दे करीब बाहर एक बंदा खड़ा पत्थर लैके, वो बंदा
دے چہرے تے پتھر ماردا ہے منہ تے پتھر ماردا ہے ایدا چہرہ زخمی ہو جاندا ہے تے دوبارہ دوڑ جاندا ہے درمیان وچ پھر گوتے لین لگ پیندا ہے میرے نبی فرماندے نے میں پھر پوچھیا فرشتے پھر مینوں اگے لے کے چلے گئے آقا فرماندے نے اگے ودیاں تے میں ایک بڑا سونا باغ ویکھیا بڑا سرسبز و شاداب باغ ہے بڑا حسین و جمیل بڑا پیارا باغ ہے آقا فرماندے نے اس باغ اندر بڑے سونے سونے درخت ویکھے ایک درخت اسی ویکھیا او دی جڑ دے قریب ایک بزرگ بیٹھے ہوئے نے چند انہاں دے نال بچے بیٹھے ہوئے نے گلاں ہو رہیاں نے ایک اور درخت انہاں دے قریب ایک بزرگ ویکھیا او بزرگ پٹھی دے تھلے آگ جلا رہا ہے آگ نو ہور تیز کردا ہے اور بڑھائی جاندا ہے میں پھر پوچھیا فرشتے کہندے نے سونے جی اور بھی مندر بکھانے نے فرمایا مینوں فرشتے درخت دے اوپر لے کے چلے گئے جدوں اسی درخت دے اوتے گئے نا درخت دے اوپر ایک اتنا خوبصورت محل ایڈا پیارا محل کہ میں اپنی زندگی چ ایڈا سونا محل کبھی نہیں ویکھیا آقا فرماندے نے اودے چ کئی عورتاں موجود نے کئی مرد موجود نے کئی بچے بھی موجود نے کئی بوڑھے بھی موجود نے فرمایا پھر دوسرے درخت تے گئے او دے اوپر بھی ایک بڑا سونا محل او پہلے نالوں بھی زیادہ خوبصورت تے اسی نے میں ویکھیا او دے اندر کچھ بزرگ نے اور کچھ نوجوان نے فرمایا او دے بعد نیچے اترے نا تے میں آکھیا یار مینوں دسو تے صحیح نا اتنے مندر وکھائے جے مینوں دسو کی وکھایا جے کی حالات نے انہاں لوگاں دے اے کون لوگ نے جنہاں دے انجام نے اے کون لوگ نے جنہاں دے سونے مکان نے اللہ اکبر فرشتے کہندے سونےو تانوں ایک ایک گل دسنے آ اسی دونوں جڑے تواڈے نال آ اسی انسان نہیں اسی فرشتے ہاں ایک دا نام جبرائیل ہے دوسرے دا نام میکائیل ہے اللہ دے نبی جی اللہ دے حکم نال تانوں مناظرات وکھائے نے میرے نبی فرماندے مینوں نہ پھر تفصیل بیان کیتی مینوں آگاہ کیتا انہاں لوگاں دی گلاں تو معاملات تو اللہ دے نبی فرماندے میں اوتے نوں ویکھیا نا اوپر ایک سفید رنگ دا بدل دا ٹکڑا بدل ٹما چیز نظر آئی تے میں پوچھیا فرشتیو اے کیڑی چیز ہے او کہن لگے اللہ دے نبی اے تہاڈا محل ہے اے تہاڈی کوٹھی ہے اے تہاڈے واسطے اللہ نے مقام تیار کیتا ہے میں کیا پھر مینوں جا لین دیو میرے محل اندر مینوں جا لین دیو میرے مکان اندر ویکھاں تے صحیح کیسا سونا محل ہے فرشتے کہندے نہیں سونیا اجے تہاڈی دنیا دی زندگی باقی ہے جدوں تک دنیا دی زندگی دا اینڈ نہیں ہوئے گا اے مقام تانوں نہیں لبے گا آخرت اندر اللہ نے تانوں مقام عطا کرنا ہے حضرات محترم خواب ہے میرے پیغمبر دا جڑا صحیح بخاری وچ نقل کیتا گیا ہے حضرات محترم توجہ کریا جے غور کریا جے اس خواب اندر نبی پاک علیہ السلام نو اللہ تعالی نے 7 چیزاں دا مشاہدہ کرایا 7 چیزاں دا 4 گناہگاراں دے انجام وکھائے 2 نیکوکاراں دے مقام وکھائے تے ایک میرے نبی نو اپنا محل دکھایا گیا ہے ہن توجہ کریا جے غور کریا جے اس خواب اندر او کیڑے گناہگار نے بد نصیب جنہاں نو سزاواں ملدیاں پیاں سن اور کیڑے نیکوکار نے خوش نصیب جنہاں نو جنت دے محل لبے ہوئے نے اس گل تے توجہ کرنی ہے سمجھو میں خواب دی تعبیر ہن تواڈے سامنے جڑی میرے نبی نے بیان کیتی ہے او سنان لگا جے توجہ کریا جے آقا فرماندے نے پہلا بد نصیب جڑا میں ویکھیا میرے ویر جی گل تے غور کریا جے فقیر دی گل ضائع نہ کریا جے ہو سکدا ہے زندگی چ انقلاب پیدا ہو جائے اے جڑیاں میرے نبی سزاواں ویکھیاں پتہ ہے کون گناہگار آقا فرماندے نے پہلا بندہ ویکھیا جدے رخسار کٹے جا رہے سن کینچی دے نال میں پوچھیا جبرائیل کون بد نصیب تے فرشتہ کہندا اللہ دے نبی جی اے تہاڈی امت دا قذاب آدمی ہے جھوٹا بندہ ہے جڑا جھوٹ بولدا تے اوندا جھوٹ پھر دنیا چ پھیل جایا کردا منٹاں دے اندر دناں دے اندر گھنٹیاں دے اندر او دا جھوٹ دنیا چ پھیل جاندا انج دا قذاب آدمی انج دا قذاب آدمی اونوں سزا ملدی پئی ہے اور اے وی گل 41 والےو ذہن چ رکھو گردو نوا والےو اے جڑیاں سزاواں میرے نبی نے خواب وچ گناہگاراں دیاں ویکھیاں اے قیامت تو بعد دیاں نہیں پہلے دیاں گلاں جے قیامت بعد چاہے گی حساب و کتاب تے اگلے معاملات بعد چ
ہونگے، اے مرن تو بعد دی سزا ہے، اے قبر دے معاملات بیان پہ ہوندے نے۔ اللہ اکبر یار ویکھنا ساڈی انگلی تے کوئی ٹوٹا جا کٹ لگ جائے سانو ساری رات نیند نہیں آندی، اس بندے دا کی انجام ہوئے گا، کی حالات ہونگے جدے رخسار کینچی نال کٹے جا رہے، پہلے سجا کٹیا جاندا تے پھر کھبا کٹیا جاندا، پھر ٹھیک ہو جاندے تے دوبارہ کٹے جاندے، انجی قیامت تک ہوندے نال جناب معاملہ ہوندا رہے گا۔ اے جھوٹ بولن والا ویر جھوٹ نہ بولیا کر، جھوٹ بڑا بڑا گناہ ہے۔ اللہ دیا بندیا جھوٹ تو بعد آ جا، اللہ تعالی نے جھوٹے بندے تے لعنت فرمائی ہے، الا ان لعنت اللہ علی الکاذبین، جڑا بندہ جھوٹ بولے او لعنتی بندہ ہے۔ اور یاد رکھو میرے شیخ سرفراز صاحب تشریف فرمانے، جڑے بندے تے اللہ دی لعنت ہو جائے اور رحمت ہی نہیں جے رہندا، تے جدے تے رحمت ہو جائے او لعنتی نہیں جے رہندا۔ اللہ اکبر، لعنتی نہیں بننا، رحمتی بننا ہے۔ لعنتی بندہ کذاب بندہ، جھوٹ بولن والا ویر جھوٹ نہ بولیا کر۔ نبی پاک فرماندے نے جڑا بندہ جھوٹ بولدا ہے او دی زبان وچوں اتنی گندی بدبو آندی ہے کہ اللہ دی رحمت دے فرشتے او دے تو دور چلے جاندے نے۔ کیسا بد نصیب ہے، اللہ دی رحمت دے قریب نہیں آندی جڑا بندہ جھوٹ بولدا ہے۔ طالب علموں جھوٹ نہیں بولنا، میرے بھائیوں جھوٹ نہیں بولنا، میرے بزرگوں جھوٹ نہیں بولنا، میری ماں بہنوں پردے چ بہن والیو جھوٹ نہیں جے بولنا۔ جھوٹ کبیرہ گناہ ہے، جھوٹ گناہاں دی جاڑے، جڑا بندہ جھوٹ بولے او بڑے بڑے گناہ کر نالے۔ جھوٹ بولنا مومن بندے دی علامت ہی نہیں، منافق بندے دی علامت ہے۔ میرے نبی فرماندے نے مومن کولوں بڑیاں غلطیاں ہو سکدیاں نے پر مومن بندہ جھوٹ نہیں بولیا کردا، غلط بیانیاں نہیں کریا کردا۔ تے ساڈے حالات بڑے عجیب نے، اسی اپنے نال فراڈ کرنے آ، جھوٹ بولنے آ، دغا کرنے آ۔ اوے نا اللہ دیو بندیو جھوٹ نہ بولیا کرو۔ کئی بندیاں دی عادت ہوندی ہے انہاں نوں اونی دیر ناشتہ ہی ہضم نہیں ہوندا جنی دیر تک پنڈ دے چوک وچ نویں کہانی نہ سنا کے آن لوکاں نواں جھوٹ لوکاں نوں کڈ کے جننے فلماں بنان والے، ڈرامے بنان والے، ڈائجسٹ لکھن والے، قصے کہانیاں تے ناول لکھن والے، اے سارے انہاں دا انجام ہے ایسا جھوٹ بول دے لکھ دنیا چ پھیل جاندا۔ تسی آپاں بھی فیس بک تے نویاں نویاں کہانیاں بڑیاں لکھ پانے۔ بعض دفعہ اسی انج کرنے ہیں میں کسی نے میسج جی فلانے ملک فلانے بندے نے خواب ویکھیا جی جڑا بندہ ہے میسج 70,000 بندے نو بھیجے گا اونوں اینا کچھ لب جائے گا، اونوں جنت لب جائے گی، ایویں کسے بنا کے چھڈیا ساڈے بندے سارے شیئر کیتی جاندے ہوندے، نہ کوئی تحقیق نہ کوئی گل بات نہ کوئی۔ اج کل ایک بڑی روایت پھردی فیس بک تے، نبی پاک نے فرمایا بھی جڑا بندہ سب تو پہلے لوکاں نوں اس بات دی اطلاع دے نا بھی فلانے دن رمضان دا پہلا روزہ ہوئے گا او دے تے جنت واجب ہے، پتہ نہیں کتھے لکھیا ہے، اسی تو کوئی نہیں کتے بھی یہ روایت پڑھی کسی حدیث دی کتاب وچ۔ ایویں جھوٹ بنا بنا لوگ چھڑدے نے، تسی پیچھے لگ جاندے ہو، لو جی شیئر کری جاندے شیئر کری جاندے۔ اتنے علماء تہاڈے کول موجود نے، تھوڑی تحقیق کر لیا کرو، پوچھ لیا کرو حضرت اے روایت ہے بھی کہ نہیں۔ جھوٹ نہیں پھیلانا، جڑا بندہ جھوٹ پھیلاندا ہے اللہ کئی بندیاں دی ایڈی بندیاں مشہور ہوندے نے پنڈاں تھاواں تے شہراں وچ بندے مشہور ہوندے نے، اوے فلانے نوں گل دا پتہ لگ گیا ہے، ہاں جی آندا پھر بس سمجھو سارے آدھی کوڑ نوں لگ گیا، اونوں پتہ لگ گیا تے گئی گل پھر پورے خوشاب وچ۔ کئی بندیاں دا نام پیا ہوندا ہے بھی چلدا پھردا ہی جیو نیوز نہیں۔ میرے مسلمان بھائیو جھوٹ نہیں بولنا، جھوٹ بالن والے بندے دی بڑی پیڑی سزا جے، ہے قبر دے اندر او دے رخسار کینچی نال کٹے جا رہے نے۔ لہذا بعد آ جو نوجوانو، بعد دفعہ سی لوکاں نوں ہسان واسطے جھوٹ بولنے لگ جانے آ، مذاق اڑان واسطے جھوٹ بولنے آ، لوکاں نوں خوش کرن واسطے جھوٹ بولنے آ۔ میرے نبی نے فرمایا اس تو بڑی بندے واسطے ہلاکت ہی کوئی نہیں کہ وہ بندہ کسی نوں ہسان واسطے جھوٹ بولے، خوش کرن واسطے جھوٹ بولے۔ ایسے بندے دا ٹھکانہ جہنم میں، جہنم میں ہوندا ٹھکانہ۔ اللہ اکبر، کتے آقا فرماندے نے زمین تو لے کے آسمان تک جتنا خلا ہے اللہ تعالیٰ اس تو بھی زیادہ اس بندے نوں گرا دیندے نے جڑا بندہ جھوٹ بولدا ہے لوکاں دے سامنے، ہسان واسطے بولدا ہے، خوش کرن واسطے بولدا ہے۔ ویکھی اپنی قبر نہ کالی کر لئی، ویکھی اپنا عشر نہ خراب کر لئی۔ جھوٹ نہ بولیا کر، سچ بولیا کر، سچ بولیا کر۔ جھوٹے بندے دا
کوئی اعتبار نہیں جی ہوندا جھوٹا بندہ اے زبان بڑی عجیب چیز جے زبان بندے دی نسل دی پہچان کرا دیندی ہے جویں دی تیری زبان ہے نا انج دا تیرا تعارف ہونا ہے لوکاں وچ گل تے زبان دی ہے نا اے قاری نوید الحسن نقوی صاحب رحمہ اللہ قرآن دے اتنے بڑے قاری فوت ہوئے نے اللہ تعالیٰ انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنائے کوئی ملنا فیکٹریاں والا بندہ نہیں سی اور کسی ملک دا وزیر اعظم نہیں سی جنازہ ویکھیا جے کوئی ایم این اے ایم پی اے نہیں سی ملک دا قاری قرآن سی قرآن والا آندے قرآن والے دی عزت نہیں اللہ دی قسم فیصلہ آباد دی تاریخ لکھ چھڈی ایڈا بڑا جنازہ ہویا فیس بک ویکھ لو لوگ ہر بندہ ہر عالم ہر عام خاص دعاواں ہی دتی جاندا ہے گل تے زبان دی ہے نا ساری زندگی زبان نال رب دا قرآن سنایا تے کئیاں دا زبان دی وجہ تو نا پیوندا ہوئے شیطان ہی بڑا بڑا بچی ہیں دیکھو گل زبان دیئے کئی زبان دی وجہ کر کے شیطان کواندے پینے تے کئی محبوب عوام کواندے پینے زبان جویں دی اونج دا تیرا تعارف اپنی زبان نو اچھا استعمال کر میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام او یار جس نبی دا کلمہ پڑھے او نبی پتہ ہے کتنا سچا ہے اللہ دے نبی نے مشرکین مکہ نو جمع کیتا آقا فرماندے نے مکے والےو میرے محلے دارو میرے رشتہ دارو دسو تے صحیح نا اللہ اکبر مینوں سچ بول دیاں ویکھیا جے یا جھوٹ بول دیاں ویکھیا جے 40 سال دا عرصہ تواڈے وچ گزاریا ہے حضرات محترم 1 2 3 سال دی گل نہیں 40 سالاں دا چیلنج کیتا ایک بندہ بھی نہیں کہہ سکیا تسی اوتے جھوٹ بولیا اوتے فراڈ کیتا سارے کہندے سونیا جدوں ویکھیا اے سچ بول دے نو ویکھیا اے جدوں ویکھیا اے امانت دی پاسداری کردے نو ویکھیا اے یادا تسی وی سچے بن جو سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو دشمناں نے بھی تعریف کیتی کملی والے دا کردار ویکھو کملی والے دا کردار ویکھو سونی اکھیاں تو وارے ستارے چن انگلی دے من دا اشارے چن انگلی دے من دا اشارے مسکراوے تے چانن کھلارے او دے مکڑے دے انوار ویکھو مسکراوے تے چانن کھلارے او دے مکڑے دے انوار ویکھو اللہ اکبر حضرات محترم میرے نبی ہمیشہ سچ بولیا امتیا تمہیں سچ بولیا کر اے ویر قبر اندر بڑا پیڑا عذاب جھوٹے بندے نو اور قبر ایسا تنہائیاں دا گڑا ہے جتھے امی نے بھی نال نہیں ہونا باپ نے بھی نال نہیں ہونا کسے سجن بیلی بھی نال نہیں ہونا لہذا بعد آ جا اللہ دے نبی فرماندے نے اندے رخسار کٹے جا رہے ایک بار کٹے جاندے نے پھر ٹھیک ہوندے پھر کٹے جاندے اللہ دے نبی فرماندے میں دوسرا گناہگار ویکھیا این زمین تے لیٹیا ہے تے دوسرا بندہ این ہاتھ دے اندر پتھر لے کے آندا ہے اے دے سر دے اوتے زور نال ماردا ہے اے دا سر کچلیا جاندا ہے اے دا سر پھٹ جاندا ہے یار کنا تکلیف دا مرحلہ ہے ساڈے پیر تے روڑا لگ جائے کوئی اٹ لگ جائے تے ساڈیاں نینداں اڑ جاندیاں نے آرام نہیں آندا اس بندے دی کیفیت کی ہوئے گی جدے سر دے اوتے وزندار پتھر ماریا جا رہا ہے تے سر پھٹ جاندا ہے یار پتھر تے سر دا کیڑا مقابلہ ہے ہڈیاں ٹوٹ جاندیاں ہون گیاں جسم دے ٹکڑے ٹکڑے ہو جاندے ہون گے مگر اللہ تعالی دیاں قدرتاں پھر سر ٹھیک ہو جاندا ہے پھر اوتے پتھر ماریا جاندا ہے تے میرے نبی فرماندے نے کون بد نصیب ہے جنوں اے سزا دتی جا رہی ہے اللہ دے نبی جی تہاڈی امت دا او بندہ ہے جنوں اللہ تعالی نے دین دا قرآن دا علم دتا ہے پر عمل والے پاسے ہی نہیں سی آندا قرآن دا قاری سی دین دا عالم سی نمازاں چیڈا سست فجر تے عشاء دی نماز تے بڑی پاری گزر گئی سی عمل نہیں سی کردا عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری یہ عمل نہ کیتا کوئی فائدہ نہیں ہونا قاری قرآن تے حافظ قرآن بنا
طالب علمو سن لو تسی، ماں کہندی ہے میرا قرآن دا قاری ہے تے قاری صاحب نماز ایک نہیں پڑھ دے، باپ کہندا میرا پتر قرآن دا حافظ ہے تے حافظ صاحب دی زبان ایڈی گندی ہے بھی رہ رب دا نام، کی فائدہ پھر اس علم دے پڑھن دا؟ اللہ تعالیٰ نے قیامت والے دن لوگاں دے قدم جما دینے نے انج کر کے اللہ نے 5 سوال کرنے اپنے بندیاں کولوں۔ اللہ فرمان گے میرے بندے دسنا میں تینوں زندگی دیتی 50 60 60 سال 100 سال دی زندگی دیتی، کتھے گزاری تے کیویں گزاری ہے، عبادت وچ گزاری ہے کہ یا جناب دنیا دے معاملات اندر تے نافرمانی وچ گزاری ہے؟ مینوں تینوں جواب دینا پینا ہی اللہ دی عدالت اندر۔ میرے بندے جوانی دیتی سی، جوانی کیویں گزاری، کیڑے حالت گزاری؟ لوکاں نال بدماشیاں کردا رہیا ہے کہ رب دے سامنے سر جھکاندا رہیا ہے۔ میرے بندے مال کتھوں کمایا، کیڑے ذریعے کمایا؟ حرام ذریعے کمایا یا حلال ذریعے کمایا؟ دس میرے بندے اللہ اکبر، میں تینوں روزی دیتی، میں تینوں مال دیتا، کتھے لا کے آیا ہے؟ کیڑے کام تے لایا ہے؟ دین دے کماں تے لایا ہے یا کنجر نچان تے لایا ہے؟ مدرسے دے بچیاں نوں 2 وقت دی روٹی چج نال نہیں سی لبدی، تو پنڈ وچ 3 لاکھ روپیہ کنجراں تے سٹ دیندا سی۔ ادارے دے اندر اللہ اکبر مسجداں دے بل پے رہ جاندے 15 دن، میٹر کٹن نوں آ جاندے لوگ، مگر تو جناب ٹولاں والیاں تے 2 لاکھ کھپاندا رہیا ہے۔ اللہ پوچھے گا قدم نہیں ہلان دے گا، مال دیتا سی کتے خرچ کیتا ہی؟ شرافات تے لایا ہی، زناکاریاں تے لائی، جواب دینا پینا ہی مینوں تینوں۔ اللہ تعالیٰ پوچھن گے میرے بندے علم دیتا سی، علم دے مطابق عمل کیتا کہ نہیں کیتا؟ جواب دینا پینا ہے۔ علم موجود سی پر عمل کوئی نہیں سی۔ اے یارو اے نہ سمجھیا کرو میں بڑا بڑا مفتی بن گیا، میں بڑا بڑا علامہ بن گیا، میں بڑا بڑا خطیب بن گیا، میں بڑا بڑا قاری بن گیا، مینوں کیڑی ضرورت ہے عمل دی؟ حضرات محترم توجہ کرے جے، میرے پیغمبر اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ فرما رہے فاطمہ اے نہ سمجھی کہ میں نبی دی بیٹیاں تے جنت تے چلی جاواں گی، فاطمہ عمل کر کے جنت نو جانا ہی۔ یار ایمانداری نال دس 41 دے رہن والے آ گردو نواں تو آن والے آ، اگر نبی دی بیٹی بغیر عمل دے جنت تے نہیں جا سکتی پھر اسی تے شے ہی کوئی نہیں۔ یاد عمل کرو، عمل کرو، عمل والے پاسے آؤ۔ اللہ اکبر، عمل نہ کیتا تے برباد ہو جاؤ گے، عمل نہ کیتا اے علم وبال جان بن جائے گا۔ اوے مدرسے دے طالب علمو، تسی اپنے ادارے دا اشتہار ہو، تسی اپنے ادارے دی پہچان ہو۔ ایتھے 10-15 دن گزار کے 2 دن گھر چھٹی تے جانا ہے، جے نماز کوئی نہیں پڑھنی تے لوگ بد زن ہو جان گے ادارے تو، لوگ کہن گے کی تربیت ادارے اندر، کی ادارے دی پہچان ہے؟ ایتھے تہجداں پڑھدا تے گھر فجر بھی نہیں پڑھدا، کی فائدہ پھر تیرے مدرسے؟ اوے کالج والے یونیورسٹی والے اندر تے تیرے اندر فرق ہونا چاہیے ہے۔ تیرا بولنا دسے میں جامعہ رحمانیہ دا طالب علم، تیرا اخلاق دسے میں جامعہ رحمانیہ دا طالب علم، تیرا کردار دسے میں قرآن پڑھنے والا طالب علم۔ اگر یونیورسٹی دی اندر اللہ اکبر لڑکیاں لڑکے جڑے کٹھے بیٹھ کے پڑھدے نے، پینٹاں شرٹاں پان والے، بے حیائیاں کرن والے، او دا تے تیرا اخلاق ایک جیسا تے پھر کوئی فائدہ نہیں قرآن پڑھن دا، او دا تے تیرا کردار ایک جیسا پھر کوئی فائدہ نہیں قرآن پڑھن دا۔ نہ میرے ویریو قرآن پڑھنا جے، وگرنہ قبر اندر پتھر مار مار کے سر پھاڑ دیتا جائے گا، بار بار چکنا چور کیتا جائے گا۔ آؤ عمل والے پاسے آئیے، انج دا بن کے جا اپنے گاؤں اندر۔ اے جڑے بچے ساتھ ماشاءاللہ قرآن دے قاری تے حافظ بن کے جا رہے نے، میرے بچیو اس ویر دی، اس اپنے بھائی دی نصیحت یاد رکھیا جے، کدی ایسا موقع نہ آنے پائے کہ لوگ کہن لو جی کی تواڈے استاد ہون گے جنہاں تواڈی اے تربیت کیتی ہے، کی تواڈے ماپے ہون گے جنہاں تواڈی اے تربیت کیتی ہے۔ یار تینوں ویکھ کے لوگ پوچھن تے مجبور ہو جاون کیڑا استاد تینوں پڑھان والا؟ میں بھی اپنا بچہ تے کولوں پڑھانا ہے۔ کیڑے والدین نے تیرے؟ مینوں دس میں زیارت کراں تیرے ابو دی جنہیں تینوں اینی چنگی طرح مینوں وخا ادارہ جامعہ رحمانیہ، میں بھی بچے اوتھے 2 داخل کرا کے آواں، پتہ لگے تیرے کردار تو انج دا بننا ہی، انج دا بننا ہی۔ او جڑے سویڈن دے
کتے اور ہالینڈ دے خبیثاں قرآن پاک دی توہین کیتی ہے، اسی بڑے نعرے مارے، بڑیاں ریلیاں کڑیاں، بڑے روڈ بلاک کیتے، ٹھیک ہے اپنی جگہ ایمان دا جذبات دا اظہار کیتا ہے، پر مینوں دسو میں کی کواں؟ میرے دل اندر جڑا درد پہ اٹھدا ہے او تے گستاخ ٹھہریا قرآن پاک دا، تے جدے کارج قرآن الماری جو 7 غلافاں چ پیا ہے، تے کنے سال ہو گئے انہوں یاد بھی نہیں قرآن کھولیا کہ نہیں کھولیا، اے گستاخ نہیں قرآن دا؟ انہوں نہیں پتا قرآن کی کہندا ہے؟ دیکھ کے حیران ہو جائیدا ہے، مسجد دے اندر محفل ہو رہی، جلسہ ہو رہا، قرآن پڑھیا جا رہا ہے، تے نال دے گھر دے کنجر نچ رہا۔ اے گستاخ نہیں قرآن پاک دا؟ سانو قرآن پاک ادوں یاد آندا ہے معذرت نال دلہن دے سر تو گزارو تے لیاؤ قرآن لے آئیے، پرے پچائے تے جھوٹی قسم چکنی تے قرآن لے کے آؤ، بابا مردہ نہیں پڑھو سورہ یاسین مار جائے۔ قرآن بندے مارن واسطے آیا ہے، قرآن میری تیری رشتو ہدایت واسطے آیا ہے۔ وہ ایک کار ساڈا حال ہے، قرآن نال ساڈا سلوک ہے۔ وہ ایک کار وچ مہمان آیا نا، انہیں 500 روپیہ دیتا ہے کہ بچی نو 6-7 سال دی بچی، بیٹا اے تیری عیدی ہے، تیری دوبارہ شاید نہ آ جائے۔ ان بچیاں نو عیدی بڑی پسند ہوندی، بڑا پیار ہوندا، او لبے کارج کتھے چھپاواں، انہیں کڈیا قرآن پاک 7 غلاف کھولے، وچ پیسے چھپائے، تے باپ نے ویکھ لیا، انہیں کہا پتر کی کر رہی؟ ابو جی دسنا تے نہیں سی تانوں، او جڑے چاچو جی آئے انہاں مینوں عیدی دتی ہے تے میں چھپا رہی سی بھی عید والے دن کڈ لواں گی کام، تے پتر تو مینوں پڑھا دے، امی نوں پڑھا دے۔ ابو جی میں سوچا تسی لا دینے پھر میں پریشان ہونا، تے پتر تو ایتھے چھپانی، الماری چھپا، سیف دے وچ چھپا، اوتھے دراز دے چھپا تو۔ ابو جی میں بڑا ہی غور کیتا، ہائے ہائے جڑی گل اس بچی کیتی ہے نا شاید تڑے سینے چتر جائے، دل کے ببولے جل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے۔ کہندی ابو جی میں بڑا غور کیتا ہے کتھے چھپاواں تے بچن گے، پھر میں فیصلہ کیتا ہے ایک کتاب ہے ساڈے گھر جنوں کدی کسے نہیں کھولیا، تاں ایندے چھپان نہیں، ہر کارج قرآن موجود ہے، پڑھنے والا بندہ نہیں لبدا۔ نا میرے ویرو قرآن نال پیار پاؤ یار، ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ قرآن بشارتاں بیان کردہ مگر اونا واسطے الذین یعملون الصالحات جڑے ایمان لے آن پھر عمل نال زندگی نو سجا لین، عمل کرنا ہے عمل نہ کیتا تے کاری جی اے علم تیرے واسطے وبال جان بن جائے گا۔ قربان جاواں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اتنی دیر تک جدوں قرآن پاک دیاں 10 آیتاں یاد کر لیندے 11ویں بل نہیں سی جاندے، بعض روایات تے چاہندا ہے پہلے اون دے معنی مفہوم نو سمجھ لیندے، او دے تے عمل کر لیندے، پھر 11ویں آیت نو پڑھیا کر دے۔ اللہ اکبر، حافظ ہو، قاری ہو، عالم ہو، عمل والے بن جو، عمل والے قرآن نال سچا پیار کرنا دکھاوے دا نہیں۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، کلام خدا نو جنے سین لایا، نبی نال اس دیاں ہویاں نظاراں، میں قرآن دے گھر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، کلام خدا نل دلوں پیار پاویں، تیرے اوتے رحمتاں ہزاراں ہزاراں۔ اللہ اکبر۔ قرآن
قرآن تے عمل بھی کرنا ہے، عمل نہ کیتا تے پھر وبال جان بن جانا ہے، سر پھاڑیا جا رہا ہے۔ اللہ دے نبی فرماندے نے میں تیسرا بندہ ویکھیا، تیسرا بندہ تیسرا مندر ویکھیا، ایک آگ والا تندور ہے، آگ پڑک رہی ہے، ابالے مار رہی ہے، او دے چ کئی ننگیاں عورتاں ننگے مرد جلائے جا رہے ہیں۔ میں پوچھیا جبرائیل کون نے بد نصیب جنہوں نے سزا دیتی جا رہی ہے؟ اللہ دے نبی تہاڈی امت دیاں زانی عورتاں نے، تہاڈی امت دے زانی مرد نے، بے حیا عورتاں اپنا حلال خامد چھڑ کے غیر دے نال گندے تعلق جوڑن والی، اپنی حلال بیوی چھڑ کے غیر دے ول جان والا مرد، اللہ اکبر ذات محترم، انہاں سزا دیتی جانا۔ میری بہنا اپنی عزت دا سودا نہ کری، اے میرے ویر اپنی غیرت دا سودا نہ کری۔ اللہ دیا بندیا مومن غیرت والا ہوندا ہے، والحافظین فروجہم والحافظات، مومن مرد بھی حیا والا، مومن عورت بھی حیا والی، حیا والے بن جو۔ میری بہنا جاننی ہے جڑی عورت اپنی عزت نیلام کر چھڑے او دا باپ یاراں چ بہن جو گانی ہو رہندا، جڑی عورت عزت نیلام کر چھڑے او دا باپ محلے چ ٹرن جو گانی رہندا۔ اے میرے ویر زنا نہ کریا کر، زنا بڑا بڑا گناہ ہے۔ اللہ دیا بندیا اللہ اکبر، شریعت نے دی بڑی بڑی حد مقرر کیتی ہے، فرمایا کوارا عورت، کوارا مرد یا کواری عورت زنا کر لین اونوں 100 کوڑے مارو، 1 سال واسطے جڑا بدن کر دیتا جائے۔ کواری جناب شادی شدہ مرد عورت زنا کرن فرمایا زمین چ انہاں نوں نپ کے پتھر مار مار کے رجم کر دیتا جائے۔ شریعت نے ایڈی وڈی سزا رکھی کا دے لئی کیونکہ زنا گناہ ہی بڑا بڑا ہے، بے حیائی والا کام ہے۔ تے حیا الحیاء من الایمان، حیا تے ایمان نو آپس جوڑ دیتا گیا ہے۔ جدے چ حیا نہ رہیا او دے چ ایمان بھی نہیں رہنا، حیا نکلیا ایمان نکل جائے گا۔ اوے چوکاں چ کھڑو کے لوکاں دیاں بیٹیاں دے انتظار کرن والیا، کل ائی بازار ہونی دنیا مکافات عمل ہے، اس بازار وچوں تیری بیٹی گزرے گی، تیری بہن گزرے گی، ادوں تیرے جناب گنڈے بڑے ویکھن والے ہون گے۔ ویر غیرتاں دا حفاظت کرن والا بن جا، اپنی عزت نیلام نہ کریا کر۔ اوے چند لمحات دی لذت واسطے اپنی قبر نہ کالی کر لئی، اپنا حشر نہ خراب کر لئی۔ اللہ تعالیٰ فرماندے ولا تقربوا الزنا، اوے اللہ دے بندیو زنا دے قریب نہیں جانا، زنا دے رستے دے قریب بھی نہیں جانا۔ اللہ رستے بند کر رہے نے زنا دے، فرمایا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی۔ اللہ رب العالمین فرماندے نے اے میرے پیغمبر دیو بیویو گھر دی 4 دیواری چ رہیا کرو، اگر تانوں باہر جانا پہ جائے تبرج نہ کریا کرو۔ تبرج کینوں کہندے نے؟ میرے شیخ الحدیث صاحب تشریف فرما رہے نے، امیر ضلع تشریف فرما نے، اللہ اکبر ذات محترم، تبرج اینوں کہندے نے ہار سنگار کر کے، سرخیاں پاؤڈر لا کے، خوشبوواں لا کے، گندے کپڑے پا کے، زینت نو ظاہر کر کے بازار دی زینت بن جانا۔ اے جڑیاں کہندیاں نا ساڈا جسم ساڈی مرضی، قرآن چلا نے انہاں نو جاہل ترین عورتاں قرار دتا۔ فرمایا جاہل بیبیاں دی طرح ہار سنگار کر کے بازار وچ نہیں آنا، تبرج نہیں جے کرنا۔ اے جاہل عورتاں نے، جہنم دا بالن عورتاں نے جڑیاں بے پردہ بازاراں اندر زینت نو ظاہر کر کے آندیاں۔ میرے نبی فرمایا سی عورت جڑی بازار چاہے بال انج جوڑا بنایا کہ اونٹ دی کوہان جویں لگی ہوئی ہے تے اپنے کپڑیاں خوشبوواں لا کے لوکاں نو اپنے ول مائل کردی، خود انہاں ول مائل ہوندی، کپڑے پان دے باوجود ننگی بازار چاندی ہے، یا تے ایڈے فٹنگ والے کہ جسم دا ہر جز بکھرا نظر آندا ہے، یا تے ایڈے جناب باریک نے کہ جسم دے اعضاء نظر آندے نے۔ میرے نبی فرماندے نے جنت وچ جانا دور دی گل، جنت دی خوشبو بھی نہیں پا سکے۔ جنت دی خوشبو 500 سال دی مسافرت تو آئے گی لوگاں، اتنی بد نصیب عورت ہے جنت دی خوشبو نہیں پا سکتی۔ عجیب وتیرا ہے ساڈیاں بیبیاں دا، خامد واسطے جناب اودا ہی بیٹھیاں میلیاں کچیڑیاں، او آ جائے شام نو کر تے انہاں جناب نو پتہ ہی پٹی بن کے پئی ہوئی تے بازار جانا ہوئے تے انج سج کے جائے گی، تیرا خامد بازار وچ کہ تیرے گھر ہے تیرے کو؟ پھر کہن گیا جی میرا خامن پتہ نہیں جی، مینوں ٹائم نہیں دیندا جی، میرا خیال نہیں رکھدا جی۔ جدوں تو جنوں نے آنا تو میلی کچیلی گھر بیٹھی ہوئی ہیں، اونے تیری بہو سنگنی آ کے میرے حقوق دی پاسداری نہیں کردا میرا خامن۔
اپنے خامند دے آن تے تیار ہویا کر، اپنے خامند واسطے اپنے آپ نو بنایا سواریا کر، شادی واسطے، شادیاں تے فنکشن تے جان واسطے بڑے پجیباں پہ گئیاں تے بڑی تیاری ہو گئی، بازار وچ نکلن واسطے بڑا میک اپ ہو گیا، اے دے واسطے نہیں ہو سکدا۔ تیری زینت، تیرا حسن، تیرا جمال اللہ نے تیرے خامند واسطے رکھیا ہے، اینوں دکھا اپنا حسن جمال۔ وہ دے واسطے چوڑیاں تو بتر ہو کے بیٹھی ہوئی ہے تے باہر شادی تے جانا تے انج پبی ہوئی ہے جناب 20,000 دا سوٹ پایا ہویا لڑائی کر کے کر تے پھر انہیں باہر ہی لوکاں نال فون کرنے، پھر تو رونا ہے گھر وچ بیٹھ کے۔ ساڈا بھی حق بندا ہے مرد حضرات دا، اسی بھی اپنی بیویاں دا خیال کریے، نکی نکی گل۔ اچھا اے دین دے معاملے تے کوئی سختی نہیں، نمک مرچ وعدہ کٹ ہے تو نسلاں پڑن لگ جانے ہیں۔ حالانکہ نبی پاک علیہ السلام نے فرمایا تہاڈی بیوی دا تہاڈے تے حق ہے کہ غصے چاہ کے اودے نسب نو تانا نہیں مارنا۔ اسی جدوں بولیے تو ہے ہی فلانی نسل دی، تو ہے ہی فلانے خاندان دی۔ یاد رکھو فقیر دا جملہ، عورت حسن دی ملکہ وقت دی شہزادی ہوئے اپنے خاوند نال چوپڑی چ بھی رہ کے گزارا کر لیندی جے۔ دنیا دی کوئی عورت ماں باپ بہن بھائیاں دی توہین کدی برداشت نہیں کرتی۔ نہیں میرے مسلمان بھائیو سمجھو نا یار اس بات نو، اللہ تعالیٰ فرماندے نے تبرج نہیں کرنا۔ اللہ جی اگر جانا پہ جائے بازار اندر تے کی کرنا ہے؟ اللہ فرماندے نے یا ایوہ النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ اللہ فرماندے نے سونیا اپنیاں بیویاں نو بھی کہہ دے، بیٹیاں نو بھی کہہ دے، مومن ہندیاں عورتاں نو بھی کہہ دے، مجبوری نال گھروں باہر جانا پہ جائے اپنی زینت نو چھپا کے جانا ہے، پردے دی حالت اندر جانا ہے، چادر لپیٹ کے جانا ہے، زنا دے رستے اللہ بند پہ کر دینے۔ اوے اہل ایمان اکتالی والے ہو تے گرد و دواتوان والے ہو، پوری دنیا بھی عورتاں ننگیاں بازار چاہ جان، مرد حضرات پھر بھی رب دا حکم ہے اپنی نظر نو نیواں کر کے چلیا کر۔ ساری دنیا دے مرد سونے شدادے خوشبوواں لا کے آ جان بازار وچ، عورت تینوں حکم ہے مومنہ اپنی نظر نو جھکا کے چلیا کر۔ اللہ جناب زنا دے رستے بند کر رہے نے، لہذا میرے بھائیو زنا بڑا بڑا گناہ جے زنا تو بعد آ جاؤ یار جس نبی دا کلمہ پڑھیا ہے وہ نبی کتنا عظیم نبی ہے، کتنا حیادار نبی ہے۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی فرماتی نے توجہ کریا جے، غور کریا جے، میں انشاءاللہ کوئی 10-15 منٹ اپنی بات نو سمیٹ دینا ہے، بڑی توجہ نال گل سنیا جے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام کتنے حیادار، ماں جی فرماتی نے عرب دی کواری لڑکی بھی اتنا حیا نہیں سی پایا جاندہ جتنا حیا میرے نبی دی آنکھاں چ پایا جاندہ سی۔ اے حیا والے بن جو اہل ایمان، تسی بھی حیا والے۔ سیرت دیاں کتاباں چاندہ ہے نبی پاک دے صحابہ کہنا عدی بن حاتم لڑن واسطے تے عدی دوڑ گیا علاقہ چھڑ کے، تے صحابہ کچھ بندے قیدی بنا کے لے کے آگے، انہاں قیدیاں نو مدینے لے آندا گیا، تے نبی پاک نو دسیا انہاں قیدیاں چ عدی دی بہن بھی قیدی ہو کے آ گئی۔ میرے نبی ویکھیا اپنے علاقے دی شہزادی تے اپنے طور طریقے دے مطابق اللہ اکبر ذات محترم اس عورت دے سر تے دوپٹہ کوئی نہیں تے میرے نبی کو ریا نہیں گیا، میرے نبی اپنی کملی اتاری تے اس عورت دے سر تے کرا چھڈی۔ او ایک تالی والے ہو، میرا نبی دشمناں دیاں بیٹیاں دے سراں تے عزت دی چادر دین والا نبی سی، اسی اپنے دی عزت لٹدے پھرنے ہاں۔ اج لوگ کہندے نے مولانا کشمیر وچ بڑا ظلم ہو رہا ہے، فلسطین وچ بڑا ظلم ہو رہا ہے، بڑیاں عزتاں لٹیاں کافراں یہودیاں مسلماناں دیاں، بڑے ارمان نے دل اندر، اللہ موقع لے آئے گا اسی بدلے لواں گے اپنی انہاں بہناں دے، مگر میں کنوں کی دساں یار درد دل کیویں تیرے سامنے رکھاں۔ میں جدوں اپنے معاشرے ول وینا تے میں حیران، مینوں دس میں انڈیا تے ہندو نو جا کے کی آکھاں، مینوں دس میں اسرائیل دے یہودی دا گربان کیویں پکڑا۔ اللہ دیو بندیو ایتھے میں وینا تے سکا بھتیجا اپنے چاچے دی عزت لٹی جاندا ہے، میں وینا تے سکا بھانجا اپنی خالہ دی عزت دا دشمن بنے
ہے نا ویر زنا نہ کریا کر اے بڑا بڑا گناہ ہے پتھر مار مار کے اللہ اکبر بلکہ جہنم دے تندور اندر ننگے جلائے جا رہے اور تمر میری بہنا نانا ماں باپ دی عزت نے اے بڑے گندے لوگ نہیں جنہ پیچھے لگ کے عزت دا اتلا دینی اے بڑے حبس پسند نہیں ہو سکتا ہے اپنی حبس پوری کرن دے بعد تینو راوی دریا دی زینت بنا چھڑن ہو سکتا ہے تینو چناب دریا چ سٹے ہمن ہو سکتا ہے تینو کسے گٹر چ سٹ دیون نہ میری بہنا اپنی عزت نیلام نہیں کرنی غیرت والے باپ دی غیرت والی بیٹی بن جا غیرت والے برا دی حیا والی بہن بن جا اللہ اکبر میرے نبی پوچھیا بیٹی کی تیرا ارادہ ہے اللہ دے نبی تسی بھی چنگے ہو تہاڈے صحابہ بھی چنگے نے تہاڈا مذہب بھی چنگا ہے پر ویر نو ملنا چاہنی ہاں اپنے ویر تو بڑی اداس ہاں بہناں نو پراواں نال پیار بڑا ہوندا ہے تے میرے نبی فرمایا علی جی اللہ دے نبی جی فرمایا کچھ ساتھی نال لے فلاں علاقے چدی موجود ہے او دی بہن اونوں دے کے آنا اللہ اکبر او نوجوانو ایک تاڑی والےو خوشاب دے علاقے دے رہن والے مسلمان بھائیو تسی بھی جوان ہو تے میں بھی جوان ہاں اے بھی جوان چلے جے مدینوں اوے ساڈے ورگے جوان نہیں ایڈے ایڈے تگڑے جوان جنہاں نو شیر خدا دے لقب لبے ہوئے نے ایڈے ایڈے تگڑے جوان جا رہے عورت بھی جوان تے صحابہ بھی جوان راتاں بھی گزریاں نے تے دن بھی گزرے نے پر اللہ دی قسم میرے علی آنکھ چک کے اس بی بی وال تکیا نہیں تکیا حیادار میرے پیغمبر دے صحابہ اللہ اکبر اوے نہ لے کے سن نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندا ہے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندا ہے اونوں مومن دا میں پیر آکھاں سچ آکھاں تے آقا دا ویر آکھاں سچ آکھاں تے مدنی دا ویر آکھاں او جیڑا کافراں نوں تڑپاندا ہے تے دل میرا ٹھر جاندا ہے جیڑا کافراں نوں جا پوچھ گئے اس تلوار کولوں حیدر دے کیتے وار کولوں حیدر دے کیتے وار کولوں مرحب کافر مر جاندا ہے تے دل میرا ٹھر جاندا ہے تو انج دا بلال مزاج بنا حیدر نو سر دا تاج بنا حیدر نو سر دا تاج بنا منکر سڑ مر جاندا ہے تے دل میرا ٹھر جاندا ہے چلے گئے عدی دے کول عدی ہے کافر ہے غیرت والا ہے کہندا نہیں میری بہنا مینوں ایک گل دا جواب دے کی پوچھنا ہی ویریا اے میرے دشمن نے جنہاں نہ رہیے میرے مخالف نے غیر مذہب لوگ نے جوان نے تے تم ہی جوان راتاں گزریاں تے دن بڑے گزرے نے دس نہ بہنا عزت بچا کے آئی ہیں یا عزت لٹا ہائے ہائے جڑا جملہ اس بی بی بولیا اسلام دی تاریخ رقم کیتی ہے ایڈا جملہ پیارا اہل ایمان دی صفت اندر شان اندر کاش انج دے جوان بن جائیے کاش انج دیاں غیرتاں ساڈے اندر بھی اے ویر کی پوچھنا ہے انہاں دیاں ٹٹیاں جتیاں ول نہ جاویں انہاں دے پھٹیاں کپڑیاں ول نہ جائیں بڑے عظیم لوگ پیغمبر دے صحابہ سونے او ویرا اے جڑے وانگ فقیراں اج نال میرے نہیں آئے پیری جتیاں ٹٹیاں ہویاں گل ٹاٹ جنہاں نے پائے لے گئے سن مینوں لے آئے نہیں مینوں انہیں ایڈے بھولے بالے اکھ چک کے نہیں انہاں تکیا مینوں انہیں ایڈے کرما والے سونے او ویرا کی پوچھنا ہے انہاں دا حالا ویکھن والا پیر انہاں دا جڑا کالی کمیلی والا پیر دی کی پوچھی آئی میں تیری سکی پہنا مگر تیری اکھ اندر بھی میڈا حیا کدی نہیں ویکھیا جڈا حیا نبی دے غلاماں دی آنکھاں چ ویکھیا اے اہل ایمان اللہ زندہ باد
اللہ اکبر اللہ اکبر. کوئی گل نہیں مدنی مدنی انہاں علامہ جلا دیتا ہے تے بس گل نیڑے نیڑے ہی میں بھائی علامہ علومہ کوئی نہیں, علامہ ماں نے کوئی جمیا. آپ نے بڑے طالب علم جے بندے ہیں ناقص جے علم والے, آپ علامہ علومہ کوئی نہیں. کل سنیا جے یار گل مکن لگی جے والحافظین فروجہم والحافظات, مومن مرد حیا والے, مومن عورتاں حیا والیاں, حیا والے بنو, زنا نہیں کرنا. یاد رکھو جڑے معاشرے اندر زنا تے شراب عام ہو جاندی ہے وہ معاشرہ برباد ہو جاندا ہے, تباہ ہو جاندا ہے, اس معاشرے دے پلے نہیں جے کچھ بچدا. اللہ اکبر. لہذا زنا تو بعد آ جو لوگ گل آخری تے میرا سلام ہے. نبی پاک فرماندے نے میں ایک بندہ ویکھیا او جناب گندے بدبودار خون دی ندی وچ گوتے کھاندا پھردا ہے, کنارے تے آندا تے پتھر مار دینے دے چہرے تے میں پوچھیا جبرائیل کون ہے بد نصیب؟ اللہ دے نبی جی اے تہاڈی امت دا سود خور بندہ, سود خور بندہ, سودی کاروبار کرن والا ویر, سود نہ کھایا کر, سود بڑا بڑا گناہ ہے. سود اللہ تے اللہ دے رسول نال اعلان جنگ نو آکھیا جاندا ہے. سود اج بندے طویلاں پیش کرن لگ پیندے, نہیں نہیں مولوی ایویں کہندے نے جی ٹھیک ہے جی او جی ہیں جی. سود بڑا بڑا گناہ ہے, اللہ تے اللہ دے رسول نال اعلان جنگ نو سود آکھیا جاندا ہے. میرے نبی فرمایا سود کھان والا, کھلان والا, گواہ بنن والا, او دے تے جناب سود نو تحریر کرن والا سارے لعنتی. اللہ دے نبی لعنت فرمائی انہاں تے, سارے گناہ چ برابر دے شریک نے. سانو پتہ ہی نہیں. نبی پاک نے فرمایا جڑے بندے نے جانن دے باوجود بھی یہ مال سود دا ہے, 1 روپیہ 1 دینار کھادا انج جویں 36 مرتبہ زنا کیتا ہو. ایڈا وڈا گناہ ہے سود والا. اسی راج راج کھانے ہاں. اللہ دے رسول فرماندے نے سود دے کوئی 70-72 درجے نے گناہ دے, سب تو ہلکا درجہ انج جویں کوئی بندہ سکی ماں نال بدکاری کرے, سکی ماں نال نکاح کر کے بہ جائے, اجے بھی بات نہیں آندے نا میرے بھائیو. سود بہت بڑا گناہ جے. سود تو بعد آ جو بعض دفعہ نا اسی شوق تو سود کھانے, خوشی تو تھی کہنا جی او کیویں. علماء بیٹھے نے پوچھ لیا جی اے جدوں شادیاں ہوندیاں نے, ویاہ آ گیا, عید آ گئی, یا 5000 دیاں 100 والیاں کاپیاں لے کے, وہ جڑیاں 100 والیاں کاپیاں لے آندے وہ پورے 5000 دیاں دیندے نے تانوں. تے سود کینوں کہندے نے؟ اتے پیسے لیندے نا تہاڈے کول, کینوں سود کہندے نے؟ سود نو سنگ لگے نے. جا کاپیاں ہار لیاؤ 5000 والا دلہے نو پانا ہے, وہ 5000 دا ملدا تانوں ہار. سود کینوں کہندے؟ نوندرا پاؤ جی, اوہ نے 5000 دیتا ہے, مار دے منہ تے, اسی 5000 دیتا سی, 10000 دیوے تے لکھنا ہے. اینوں کی کہندے؟ کی کہندے نے؟ ہولی بول دے. او بھائی سود ہے جڑا 1 دینار کھائے انہیں 36 مرتبہ زنا کیتا ہے. باز ہی نہیں آندے نا میرے مسلمان بھائیو. سود کھانا بالکل نہیں کھانا. کی کرنا ہی دولتیں جمع کر کر کے آرام. اے اللہ دیا بندیا کالا سپ بنا کے تیرے گلے چ پا دیتا جائے گا. اے جنہاں نو ساری زندگی حرام کھوا کھوا پالے آئی, انہاں تیری قبر تے دعا بھی نہیں کرنی, دعاواں کرانیاں نہیں, انہاں نو قرآن والا بنا کے جا, دعاواں کرانیاں نہیں, حدیث دا حافظ بنا کے جا. یار کوئی انج دا بنا جڑا تیرے مرن تو بعد آکھے رب ارحمہما کما ربیانی صغیرا, ربنا غفر لی والی والدیا, انج دا بنا کے جا. سود کھوائی جانا ہے اوے نہ مٹی چ سٹ آنا تے کدی تیرے واسطے دعا. سارے تیری جائیداد تے ایسا کرن گے تے تو جتیاں کھاندا ہوئے گا, تو ماراں کھاندا ہوئے گا. نا ویر کی کریں گے ایڈے پیسے. اوے جڑے سونے دے محلات وچ رہندے سن او بھی مٹی نال مٹی ہوئے پے نہیں. جنہاں ہیرے تراش کے مکان بنائے سن او بھی اج 2 گز زمین دے ٹکڑے چ ڈگے پے نہیں. او جڑے کہندے سن ساڈے متھے وچ سورج طلوع ہوندا ہے, اج قبراں دے نشان بھی نہیں لبدے پے. اپنی آخرت دا فکر کریا کر غور تو اپنی اخیر اتے, کر غور تو اپنی اخیر اتے, نہ کر تو مان جگیر اتے. کچھ دن دا بندے پر آنا افسوس تیری تدبیر اتے. اے دنیا مسافر خانہ
چند روز دائے تے ٹکانا ہے بڑے بول نہ پھبڑ راگیر اتے افسوس تیری تدبیر اتے جد موت نے آن گرانا ہے ہاتھ پھڑی کے کسے نہ اٹھانا ہے سب لڑن تیری جاگیر اتے سب رون تیری جاگیر اتے افسوس تیری تدبیر اتے تیرے گلے دے کپڑے لاون گے دو چادراں وچ دفناون گے نہ ترس کرن دلگیر اتے افسوس تیری تدبیر اتے انہاں کوٹیاں بنگلیاں کاراں تے بڑا مان تینوں جنہاں یاراں تے انہاں کوٹیاں بنگلیاں کاراں تے بڑا مان تینوں جنہاں یاراں تے مٹی پون تیری تصویر اتے مٹی پون تیری تصویر اتے افسوس تیری تدبیر اتے جد رب دی عدالت جانا ہے اتھے نیک عمل کمیان گڈیاں نہیں کمانیاں کوٹھیاں نہیں آنیاں بلڈگاں زمیناں نہیں آنیاں اوے تیرے جمن والیاں تیرے ہاتھ وچ 500 دی مندری نہیں جان دینی جد رب دی عدالت جانا ہے اتھے نیک عمل کمیانا ہے کر عمل الیاس زمین اتے افسوس تیری تدبیر اتے سود خور دا بڑا پیڑا انجام ہے اللہ دے نبی فرماندے نے باغ ویکھیا جنت دا پہلے درخت تھلے جڑے بزرگ تے بچے ویکھے حضرت ابراہیم علیہ السلام تے چند مسلماناں دے بچے سن جڑا ایک دوسرا بزرگ اگ جلاندا ویکھیا او جہنم دا دروگا جہنم دی اگ نو ہور تیز کیتی جاندا سی ہور پڑکائی جاندا سی جہنم دی اگ نو پھر میں پہلا محل عام جنتیاں دا ویکھیا دوسرا محل شہداء دا محل ویکھیا پھر میں اپنا محل ویکھیا اے نبی پاک دا خواب ہے اے تے غور کرو اپنی زندگی تبدیلی لے آؤ انج دا گناہ نہ کریو جدا بڑا پیڑا انجام ہوئے اللہ کو دعا ہے اللہ تعالی سانو سارے نو سنن تو بعد اللہ میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین